الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. حضور پیر سید بارش شاہ صاحب پرزن ہے کتاب کی روایتی امام حسن حسین رضا نشان عمر پر لکھی پیش کرنا. حسن حسین دی ذات علی شیر خدا دے شیر حدوں میں لغت جگر رسول بطول جائے عاشق رب دے مرد دلہیر دوویں دو دربان حبیب خدا جگ دے وڈ وڈیر دوویں رب پاک آیت قدسی بھیج دتی ہوئے شرک تو پرے پریر دوویں جنہ کدی سوال نہ رد کیتا وکرا مولا کئی ویر دوویں مربن عشق دی جنہ ثبوت کیتی مڑے ذرا نہیں قدم او پھیر دوویں تیر عشق دی نال شہید ہوئے کٹھے ظالماں مودیاں کے دوویں گنج لاری باطنی دولتاں دے ہوئے وچ میدان دے ڈھیر دوویں درجے پاک شہادت دے رب بخشے عالی قدر نے چنگے